السلام علیکم۔ ساڈے ویکھن والے بھین بھراواں نوں میری طرفوں میرے چینل تے خوش آمدید۔ اج جی اسیں تہاڈے نال کجھ کرکٹ دے حوالے نال گل کراں گے۔ اج گل کراں گے ورلڈ کپ دے دوسرے سیمی فائنل دے حوالے نال، جیہدے وچ اج پاکستان تے آسٹریلیا دیاں ٹیماں جیہڑیاں نیں مد مقابل ہیگیاں نیں، اک دوسرے نال اوہ پنجہ آزمائی کردیاں پئیاں نیں۔ جیہدے جیہڑی پہلی اننگ اے، اوہ اوہدے چ پاکستان نے ٹاس ہار گیا سی تے اوہناں نے بیٹنگ شروع کیتی سی تے بیٹنگ شروع کرن تے آخری اوور جدوں ختم ہویا تے اوہدے وچ اوہناں نے 177 رن the target دتا آسٹریلیا نوں ون کرن واسطے۔ تے دعا کرنے آں ایہہ جیہڑا ٹارگٹ اے، ایہنوں دوسری ٹیم پوری نہ کر سکے تے اپنا ڈیفنس دا اب مظاہرہ کرن گے ساڈے جیہڑے پاکستان دے شہزادے نیں۔ ایہناں وچ ساری ٹیم دی بڑی اچھی ایفرٹ رہی اج، اچھا ٹارگٹ اوہناں نے سیٹ کر لیا۔ تے سارے بھین بھراواں نوں اسیں ریکویسٹ کرنے آں، اوہ سارے دعا کرن تے اوہ کہ پاکستان دی ٹیم جیہڑی نا اج کامیاب ہو جائے اور فائنل وچ پہنچ جاوے۔ فیر اللہ اگے وی دعا کرنے آں، باقی سارے ویوراں نوں وی اسیں کہنے آں کہ اوہ اللہ اگے دعا کرن کہ پاکستان دی ٹیم جیہڑی اے نا فائنل وچ پہنچ جاوے، اج میچ جت جاوے۔ تے بڑا زبردست مقابلہ ہوئے گا انشاءاللہ۔ ایہدے تے آسٹریلیا ٹیم وی پوری کوشش کرے گی کہ اوہ ایہنوں میچ جتے، تے پاکستان دے بولر پوری کوشش کرن گے کہ اوہ ایہنوں جیہڑا ٹوٹل بنایا اوہناں نے، اوہدا ڈیفنس کر سکن۔ تے اسیں اپنے جیہڑے نویں وی تے پرانے وی ساڈے سبسکرائبر نیں، اوہناں نوں اسیں خوش آمدید کہنے آں تے نویاں نوں کہنے آں تے ساڈے چینل نوں سبسکرائب کر لین اور نال ہی بیل دے گھنٹی نوں دبا لین تاکہ ساڈی نویں آؤن والی ویڈیو اوہناں نوں ٹائم نال مل سکے۔ تے نالے دعا کرو کہ اج پاکستانی ٹیم جیہڑی اے نا، اوہ اس میچ وچوں کامیابی حاصل کر لئے۔ ایہدے نال ہی اسیں اجازت چاہنے آں۔ اللہ حافظ۔